العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ تمام قسم دی حمد و ثنا کہ برائے دے پاک مطہر معلّہ کلمے اللہ مالک العلام واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء۔ انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریا والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو دوستو بزرگو اللہ مالک العلام دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے۔ اللہ مالک العلام کو لو دعا ہے اللہ میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن سنان تو بعد میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت الفت اور پیار نال تشریف فرما اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ ماہ مکرم یعنی ماہ محرم بڑے ہی شرف اور فضل والا مہینہ ہے۔ رب کائنات نے جدوں تو دنیا بنائی ہے، جدوں تو زمین آسمان بنائے، اربۃ حرم اس وقت تو لے کے 4 مہینے حرمت والے نے، اور انہاں 4 مہینے دے اندر ایک مہینہ محرم والا بھی ہے، اور محرم ادا شرف اور فضل ادھی ایک بہت بڑی وجہ بھی ہے۔ صحیح مسلم دی حدیث ہے وَأَنْ أَبِي هُرَيْرَةَ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو ہریرہ نے کہ سرکار مدینہ نے فرمایا افضل الصیام بعد رمضان شہر اللہ المحرم۔ نبی پاک کہتے ہیں کہ رمضان شریف دے بابرکت مہینے تو بعد اگر کسی مہینے دے روزے رکھنا افضل ہے تو ماہ محرم دے اندر مہینے رکھنا سب تو افضل ہے رمضان تو بعد۔ لیکن جس ملک دے نال ساڈا تعلق اتنے محرم دا مہینہ ہوئے تو روزے رکھو تو ہو ہی نہیں سکتا۔
یہ تو نبی مکرم دی حدیث ہے نا، سرکار دا فرمان ہے کہ یہ مہینہ روزیاں دا مہینہ ہے. ساڑھے تے کنسپٹ ہی نہیں کہ یہ بھی کوئی بابرکت مہینہ ہے کہ جدے چے کسرت نہ روزے رکھن دا نبی پاک نے حکم ارشاد فرمایا ہے. اور دوسری وجہ بھی ہے، نبی پاک کی حدیث صحیح مسلم وَأَنْ أَبِي قِتَادَةَ قَالَ قَالَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو کے دادا نے نبی پاک نے فرمایا فَالصِّيَامُ يَوْمِ عَاشُورَا اِنِّي أَحْتَسِبُ إِلَى اللَّهِ يُكَفِّرُ سَنَةَ الْمَاضِيَّةَ. یعنی جڑا بندہ 10ویں محرم دا روزہ رکھتا ہے یوم عاشورہ، نبی پاک کہتے ہیں کہ اندے گزشتہ سال دے ایک پورے سال دے گناہ اللہ معاف فرما دے. تے گناہ معاف کرانے چاہیے کہ نہیں کرانے چاہیے؟ پاکستان چ 10 محرم نو روزہ تے ہو ہی نہیں سکتا، کیونکہ وہ تو ساڈا دن ہی کھان پین والا ہے، دیگاں لان والا ہے، سبیلاں لان والا ہے، کھانے پینے تقسیم کرنے والا ہے. وہ تو دن ہی 10 محرم دا سی کھان پین نو رکھے. لیکن سرکار آدھے نے کہ جڑا 10 محرم دا روزہ رکھ دے او دے پچھلے 1 سال دے گناہ اللہ معاف فرما دے. تے دعا کرو اللہ سانو رکھن دی توفیق دے. صحیح مسلم دی حدیث ہے، نبی پاک نے فرمایا لَإِن بَقِيتُ لَأَصُومَنَّ التَّاسِعَ، اگر میں زندہ رہا تو میں نامی دا بھی روزہ رکھاں گا. یعنی یہودیاں دی مخالفت دے اندر نبی پاک نے فرمایا، حدیث مسند احمد دی او دی سند چ کلام ہے، لیکن ترمذی والی حدیث او دی سند ٹھیک ہے. شیخ البانی رحمہ اللہ نے صحیح قرار دیتا ہے کہ خالف الیہود، یہودیاں دی مخالفت کرو، صوم قبلہ یومن او بعدہ یوم. یعنی اگر تسی 10ویں دی فضیلت پانا چاہتے ہو، 1 سال دے گناہ بخشانا چاہتے ہو، 1 دن پہلا روزہ رکھو یا بعد، تو زیادہ بہتر ہے کہ 9ویں اور 10ویں دا روزہ رکھنا. اللہ توفیق عطا فرمائے. تے جڑی آیت میں پڑھی ہے او دے بارے 2-4 گزارشات نے کہ جدوں بھی محرم دے مہینے دی ابتدا ہو جائے، ساڑھے ہاں بہت ساری افراط و تفریط ہے، بدعات خرافات، ایک علیحدہ چیپٹر ہے، علیحدہ باب ہے. ان مہینے دے اندر لوکاں نے شخصیتاں بھی ونڈیاں ہوندیاں نے، آ ساڈا تے او تہاڈا ہے. جویں پاکستان جے مہینے لوکاں نے ونڈے نے نا، آ فلانا مہینہ فلانے دا ہے تے فلانا فلانے دا ہے تے فلانا فلانے دا ہے. محرم انہاں دا ہے تے ربیع الاول انہاں دا ہے تے رمضان انہاں دا ہے. ایویں شخصیتاں بھی ونڈیاں نے، پکیاں پکیاں قابو کیتیاں نے، آ ساڈا جے تے او تہاڈا جے. امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 2 شخصیتاں نو کدی بھی جدا نہیں کیتا. اور میں صرف وہ حدیث عرض کرانگا کہ جتھے نبی پاک نے ہمیشہ دونوں نو کٹھیاں رکھے، لیکن پاکستانیاں نے انہوں نے کٹھیاں رہن نہیں دیتا، وکھو وک کیتا. میری مراد نبی پاک دے نواسے حضرت حسن رضی اللہ تعالیٰ، حضرت حسین رضی اللہ تعالیٰ، نبی پاک نے زندگی سے کدی اپنے تو واقعی نہیں کیتے. پاکستانی مسلمانہ نے کیتے نا، ایک دا نا ہے دوجہ دا نا ہی کوئی نہیں، ایک دا تذکرہ ہے دوجہ دا تذکرہ ہی نہیں ہے. وہ بھی جنت دا سردار ہے، وہ بھی فاطمہ دے بیٹے نے، وہ بھی علی دے بیٹے نے، وہ بھی نبی مکرم دے نواسے نے. پھر ایسا کیوں ہے؟ حضرت توجہ فرماؤ. امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسیاں نال بڑی محبت کیتی ہے، بڑی عقیدت کیتی ہے، بڑا پیار کیتا ہے. اور میں گناہگار دا ایمان وے، اور جنہوں حسن و حسین نال پیار نہیں ہے انہوں سرکار مدینہ نال پیار نہیں ہے، اور جنہوں حسن و حسین نال
محبت نہیں ہے، انہوں سرکار مدینہ دے نال محبت نہیں ہے، اور جس بندے نو حسن و حسین نال عقیدت نہیں ہے انہوں سرکار مدینہ دے نال بھی عقیدت نہیں ہے۔ آج صحیح بخاری صحیح مسلم نبی پاک نے ہمیشہ انہاں دوواں ہستیاں نو کٹھیاں ہی رکھے آوے۔ وَأَنْ عَيْشَةَ قَالَتْ، ان نبی پاک دی بیوی مومنہ دی ماں اما ایسا دیا نے صحیح بخاری دے اندر آج صحیح مسلم دے اندر آدھنے ایک دن انج بھی ہویا ہے، خرج رسول اللہ غداتن، ایک دن نبی پاک صبح سویرے کروں نکلے نے، علیہ مرتن مرحلن، نبی پاک نے جڑی چادر لئیے نقص والی چادر من شعر اسودا، چادر بھی انج دی بلیک کلر دے وال نے، امام کائنات نے ایک کمنی اتے لئی ہوئی ہے، اور حدیث سے آندہ اذا جاء الحسن، نبی پاک دے نواسے حسن آئے نے، فَأَدْخَلَهُ، نبی پاک نے اس چادر دے اندر اپنے نواسے نو داخل کیتا ہے، ثم جاء الحسین، پھر نبی پاک دے نواسے حسین آئے نے، نبی پاک نے داخل معاہو، دوسرے پاسے چادر چے انہوں داخل کیتا ہے، اور سرکار مدینہ نے ثم جاءت فاطمہ، پھر نبی پاک دی پیاری بیٹی فاطمہ آیاں نے، اور جنہ دے بارے صحیح بخاری چے میرے نبی پاک نے دسے آوے، سرکار مدینہ دنے دنیا والے ہو، اے میری فاطمہ بذات منی، سرکار مدینہ دنے دنیا والے ہو، اے میری بیٹی فاطمہ میں محمد دے جسم دا ٹکڑا ہے، اور نال سرکار مدینہ نے اے بھی فرمایا، نبی پاک آندھنے من اغضبہا فقد اغضبنی، نبی پاک آندھنے جس بد نصیب نے میری بیٹی فاطمہ نال بغض رکھے آئے انہیں میں محمد دے نال بغض رکھے آئے۔ اور سرکار مدینہ دی حدیث سنا رہے ہم صحیح بخاری صحیح مسلم کہ ثم جاءت فاطمہ فادخلها، پھر نبی پاک دی بیٹی فاطمہ آئیاں نے، نبی پاک نے اسے کالی کملی دے اندر فاطمہ نوی داخل کیتا میں کہ ثم جاء علی، پھر حضرت علی آئے نے فادخلہ، نبی پاک نے حضرت علی نوی اسے چادر دے اندر کٹھا کر لے آوے، یعنی ایک چادر سرکار دی، حضرت علی بھی اس چادر دے اندر، حضرت فاطمہ بھی اس چادر دے اندر، حسن و حسین دو میں اس چادر دے اندر، یعنی نبی مکرم نے ہمیشہ اپنے نواسیاں نو نال نال رکھیا، ہمیشہ کٹھا رکھیا، نبی پاک نے قربت رکھی ہے، محبت عقیدت دی انتہا ہے، لیکن ساڑھے پاکستان کی افراد و تفرید کیوں ہے؟ اس سوال دا جواب تسی دینا ہے، ایک دا تذکرہ تجھے دا کیوں نہیں ہے، انج ہوندہ ہے کہ نہیں ہوندہ؟ چلو میں نے انج دسو آج تک کسے مولوی نے ایک گھنٹہ حضرت حسن دی شان ہی بیان کیتی ہوئے، نہ ہی نہیں بولے نا، پوسٹر لگ دے نے ایک دا نام ہے تجھے دا نہ ہی نہیں، کیوں؟ حضرت توجہ کرنا، امام کائنات طبیب کبریا
محمد رسولullah صلی اللہ علیہ وسلم نے ہمیشہ جتھے بھی تذکرہ کیتا ہے حسن و حسین دا کٹھا ہی تذکرہ کیتا ہے۔ ادرا حدیث سن لینا نسائی شریف دے اندر وَعَنِ ابْنِ عَبَّاسٍ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ حضرت عبداللہ بن عباس آدھے نے کہ سرکار مدینہ نے جدو تذکرہ کیتا ہے حسن و حسین دے عقیقے دا تے نبی پاک نے کی فرمایا ہے اکا عن الحسن والحسین کبسین کبسین۔ عبداللہ بن عباس آدھے نے اور جدوں سرکار مدینہ نے دوواں نواسیاں دا عقیقہ کیتا ہے تے دو بکرے کیتے نے دو چھترے کیتے نے عقیقے دا وقت آوے تے کٹھا ذکر ہوئے عقیقے دا تعلق ہوئے تے کٹھا ذکر ہوئے چادر چے کٹھا ذکر ہوئے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سن لینا۔ اچھا اندھ جے ساڑھے لی بھی کوئی سبق ہے گا اتھوں یہ پتہ لگتا ہے جن سرکار نے اپنے دو طرح نال پیار کیتا تسی بھی کرتے ہو اینی محبت کدی تسی بھی نواسیاں نو دیتی ہے۔ میں اکثر آندھا ہونا کہ ساڑھے پاکستان جے پتہ کی شیڈول ہے ایک واری کڑی بیاہ دینا انجی سمجھو جی میں پٹھانا نو ویچ چھڑی بس سال بعد ایک واری عید دے کے 500 روپیہ 1000 روپیہ انہیں جو مطمئن ہو جاندے ہیں ایک کڑی نو عید بھی دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسیاں دا عقیقہ کیتا ہے تو تسی بھی کدی دو تریاں دا عقیقہ کیتا ہے نانا لجڑے جام دے نو کرنا سی کیوں کریے ساڑھے یہ کیونکہ سنت جیڑی ہے نا اندھے دے پیسے لگ دے سانو وہ جی سنت دسو جڑی فری جی ہو جائے پیسے آنیاں سنتا سانو نہیں چاہیے دیاں ادھروں دو ترے جمن دے ادھروں اسی انہوں دے کیکے کریے یہ کس طرح ہو سکتا ہے یعنی ساڑھے ہاں ایک کنسپٹ ہی نہیں تو نبی پاک دی حدیث کی دس دی نبی پاک دی کتنی عقیدت ہے اور جنہ ہستیاں نو نبی پاک نے کٹھیاں رکھے ہیں ساڑھے لوگ کٹھے ہون نہیں دیں دے حضرت توجہ فرمانا امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حسن و حسین نال محبت کنی ہے حضرت نو میں دساں حضرت حسین دا مقام کننا ہے حضرت حسن و حسین دی شان کنی ہے حضرت حسن و حسین دا مقام کننا ہے عظمت تے رفت تے بلندی تے منقبت کنی ہے حضرت توجہ کر دے جانا نبی پاک دی حدیث مجمع الزوائد دے اندر نبی پاک دی حدیث طبرانی شریف دے اندر ادرا غور کرنا اللہ دے نبی دا پروانہ نبی پاک دا دیوانہ حضرت ابو ہریرہ بیمار ہو گئے نے قریب المرگ نے تے مروان بن حکم آیا ہے حضرت ابو ہریرہ دی تیمار داری کرن تے جدوں حضرت ابو ہریرہ کول بیٹھے نے تے بیٹھے حضرت ابو ہریرہ تھوڑی دیر بعد کدی حضرت حسین دا ذکر کر دینے کدی حضرت حسن دا ذکر کر دینے تے مروان انج سمجھ کے جو میں انہوں گل چنگی نہیں لگی آدھا حضرت جی جدوں دا میں تواڈی خدمت سے بیٹھا ہاں تسی انہاں دوواں دا ہی تذکرہ کر دے ہو حضرت ابو ہریرہ نے تینوں کی پتہ ہے انہاں دوواں ہستیاں دا مقام کننا ہے انہاں دوواں ہستیاں نال سرکار نے پیار کننا کیتا ہے عقیدت کنی کیتی ہے تے میں ابو ہریرہ انہاں دوواں دا تذکرہ کیوں نہ کراں ادرا غور کر حضرت ابو ہریرہ دن ایک دن انج ہویا ہے اسی سفر
کر رہے ہیں سرکار مدینہ بھی نال نے بی بی فاطمہ بھی نال نے اجے اسی تھوڑا جہا سفر کیتا مجمع زوید سن لینا اجے تھوڑا جہا سفر کیتا ہے حضرت حسن و حسین دے رون دی آواز آن لگ پئی تے سرکار مدینہ انہیں بے قرار ہوئے نے انہیں بے قرار ہوئے نے حضرت ابو ہریرہ دے نے میں نبی پاک نو کدی انہا بے قرار نہیں ویکھیا اللہ دے نبی دوڑ کے فاطمہ دے قریب پہنچے نے حالانکہ اللہ دے نبی کدی دوڑ نہیں سی لاندے اللہ دے نبی بڑے وقار نال چل دے بڑے سلیقے نال چل دے بڑے سکون نال چل دے پر جدو نواسیاں دی آواز سنیے تے سرکار فاطمہ نو آندے نے فاطمہ میری بیٹی اے میرے بیٹے کیوں روندے پہنے آندھی ابا جی انہاں دوواں نو پیاس بڑی لگی ہے میرے کول پانی کوئی نہیں نبی پاک نے اناؤنسمنٹ کیتی ہے اعلان کیتا ہے سرکار آندے نے میرے صحابہ کسے کول پانی ہوئے تے پانی لے کے آنا نبی پاک نے آرڈر دیتا ہے سارے صحابہ دے ہاتھ اپنے اپنے مسجدے تے چلے گئے نے پر کسے دے مسجدے تے پانی کوئی نہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آندے نے سونیا کسے کول بھی پانی نہیں ہے حضرت حسن و حسین دے رون دیاں آوازاں بلند ہو رہی ہیں تے سرکار مدینہ دے نے بیٹی فاطمہ ایک بچہ مینوں دے دے حضرت فاطمہ نے انج ہاتھ کڈیا وے حوض دے اندروں انج ہاتھ باہر آیا ہے حسن نبی پاک نو پکڑا چھڈے نے سفر وچ بھی کی ہوندا سی پردہ اور نبی پاک دیاں بیٹیاں حوض چ سفر کر دیاں حوض چ سمجھ دیو کہ نہیں آج میں پرانے وقتاں چ اور ڈولیاں ویکھیاں جی ڈولیاں جڑیاں رضوان صاحب ڈولی جڑی پرانے وقت چ لوگ ڈولیاں چ کڈدے سی نا بچیاں سیم انج دا حوض تے سفر دے اندر بھی خواتین پردے چ ساڈیاں تے پنڈاں چ ایویں گاواں چھٹیاں پھردیاں نے انج نوں گلی جے انج نوں گلی جے انج نوں گلی اتنے سفر چ اتنا سخت پردہ ہے اتنے گلیاں بازاراں چ کوئی پردہ نہیں انہوں نے کھلی چھٹی انہوں نے بیٹھا پکڑایا ہے تو حوض دے اندروں کپڑے دے اندروں انج بار پکڑایا یعنی انہاں پردے دا اہتمام سفر دے اندر ہے آندے اسی اہل بیت دے منن والے ہیں حسن حسین دے منن والے ہیں کرتوتاں چیک کرو ذرا اپنیاں اے حسن حسین والا عمل جڑا تسی کردے ہو ذرا توجہ فرماؤ طبرانی اور مجمع زوید دی دلیل دے رہے ہیں امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سرکار مدینہ نے انج کر کے حسن نو پکڑے آوے پیاس دے نال بلکی جا رہے ہیں اور ادھروں پانی کوئی نہیں امام کائنات نے حضرت حسن نو کیویں پہ آیا ہے اللہ دے نبی نے اپنی زبان مبارک بچے دے منہ چے پا چھڈی ہے اور سرکار دا نواسا اپنے نانے دی زبان چوسی جا رہا ہے چوسی جا رہا ہے اور اے زبان او زبان ہے جدوں زبان ہل دیے قرآن بن جاندا ہے اور جدوں زبان بول دیے قرآن بن جاندا ہے اور اس زبان چوں لعاب نکلے کھارے کھو چے سٹیے کھو مٹھا ہو جاندا اے زبان دا لعاب حضرت علی دیاں اکھاں تے لگے تے شفا ہو جاندا ہے صحابی دی لت تے لگے تے ٹوٹی لت بھی ٹھیک ہو جاندی ہے اور اے لعاب تے زبان اتنی برکت والا حضرت نبی پاک نے اپنے دوترے دی جناب منہ دے اندر انٹر کیتا ہے بچہ چوسی جا رہا ہے حضرت ابو ہریرہ نے چوس دیاں حسین حضرت حسن چپ
چپ کر گئے نے تے جدوں حضرت حسن چپ کیتے نبی پاک نے فاطمہ نو پکڑا چھڑیا ہے نبی پاک آندے نے فاطمہ اے دوجا بیٹا بھی مینوں پکڑا دے نبی پاک نے حسین نو بھی پکڑیا ہے اسی طرح نبی پاک نے اپنے چھوٹے نواسے دی زبان اپنے منہ دے اندر بھی زبان پائیے حضرت حسین سرکار دی زبان چوسی جا رہے نے اور چوس دیا بچہ خاموش ہو گیا حضرت ابو ہریرہ نے ایتے سانو نہیں پتا اس زبان چو اللہ نے کی پہ آیا نا نواسیاں نو بڑا لمبا سفر سی سفر مک گیا پر حسن و حسین نو دوبارہ پیاس تک نہیں لگی اور میں کہنا کہ تے بڑی غلط بات ہے کہ فلاں دا کہ فلاں میرا ہے فلاں تیرا ہے اور جنہ ہستیاں دے نال سرکار مدینہ نے اتنی محبت کیتی عقیدت کیتی کہ دوواں ہستیاں نو کٹھا نکل رکھیا ہے نبی پاک دی نواسیاں نال اتنی محبت جس منہ دے اندر حضرت نبی پاک دی زبان اقدس داخل ہوئی ہے جن دے منہ دے اندر نبی پاک دی زبان داخل ہوئی نبی پاک دی زبان نو چوسیے دس اس ہستی دا مقام کتنا ہوئے گا شان کتنی ہوئے گی رفت کتنی ہوئے گی منقبت کتنی ہوئے گی اور جنہ ہستیاں نال سرکار نے نہیں محبت کیتی ہے جنہوں اودے نال پیار نہیں انہوں میرے محبوب نال پیار نہیں اے دے میرے یار لوکاں دا پروپوگنڈا ہی ہوندہ ہے نا جی فلانے حسن و حسین نو نہیں مان دے فلانا فلانے نو نہیں ماننا بھئی غلط میسج جڑا ہے نا وہ لوگ تک نہ لے کے جاؤ غلط دراسیب انجیکٹ نہ کرو صحیح بات دسو حدیث دی روشنی چے دسو دیکھو نا کہ میں ایک حدیث سنائی کہ 10ویں نو نبی پاک روزہ رکھ دے وَأَمَرَ بِصِيَامِهِ روزہ رکھن دا حکم دیں دے لیکن امتیاں نے کسے رکھنا روزہ پڑا انہاں ادن شرینیاں کھانیاں سبیلاں تو پانی پینا سرکار آدھے نا کملے اور روزہ رکھو سال دے گناہ معاف ہو جاندے نے انہاں دے معاف ہو دن کہ لوکاں دے ہونا سی کیوں کرائیے یہ آرڈر ہے نا کوئی بھی بات اگر کسی نے دسو تو دلیل دی دنیا جو دسو کہ دی بھائی آ دلیل ہے اتھے تو یہ ہوئی چلتا ہے دین دے معاملے چی بھی یہ ہوئی معاملہ ہے انہیں ہے تو کیڑا ہے انہیں ہے کیڑے تو کیڑا ہی سی اتھے تو دین نال بھی لوگ کیڑے تو کیڑا کر دے نے حضرت توجہ فرمانا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جناب پیارے نواسے حضرت حسن و حسین دا تذکرہ کر رہے ہاں حضرت حسن و حسین دی شان بیان کر رہے ہاں حضرت حسن و حسین دا مقام بیان کر رہے ہاں حضرت غور کرنا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ابو داؤد دے اندر ترمذی دے اندر میں صرف وہ حدیثاں ذکر کر رہے ہاں جتھے سرکار نے دوواں نو کٹھیاں رکھے آئے پر پاکستان دے مسلیاں نے کٹھا رہن نہیں دیتا اگر کٹھا نہیں رہن دیتا تے دا جواب چاہی داوے اے میرا کویسچن ہے حضرہ غور کر دے جانا اللہ دے نبی دا پروانہ نبی پاک دا دیوانہ ان بریدہ تا قالا نبی پاک دا صحابی حضرت بریدہ نے خطبنا کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطبنا آدھنے اللہ دے نبی سانو خطبہ دے رہے سن اور خطبہ دین دیاں اللہ دے نبی دا صحابی آندہ ہے نبی پاک دا پروانہ آندہ ہے اذا جاء الحسن والحسین سرکار خطبہ دے رہے نے جویں میں تقریر پہ کرنا سرکار صحابہ نو خطاب تے خطبہ دے رہے نے حضرت حسن بھی آئے نے دوران خطبہ حسین بھی آئے نے علیہما کمیسانی احمرانی یمسیانی یؤسران اے جناب جدو نواسے مسجد سے انٹر ہوئے نے انہاں ریڈ رنگ دیاں سرخ کمیزاں لمیاں پائیاں نے نالے ٹر دے نے تے نالے ڈگ دے نے جدوں کمیز لمی ہوئے پیراں وچ بھی تے اڑدی پئی ہوندی ہے تے سرکار مدینہ نے محبت کنی عقیدت کنی مودت کنی
نبی پاک نے جدوں حسن و حسین نو ڈگدیاں ویکھیا ہے سرکار نے خطبہ بند کر چھڑیا. نبی پاک نے خطبہ بند کر دیتا. خطبہ ہو رہا ہے بھائی, ممبر تے کھلے نبی پاک. فنزل علیہ الممبر, نبی پاک ممبر تو تھلے آ گئے. کون آیا ہے؟ حسن آیا ہے, حسین آیا ہے. نبی پاک اگے ودے نے. نبی پاک نے حسن و حسین نو پکڑے ہے, سینے نہ لائے, ایک نو سجے بٹھایا, ایک نو کھبے بٹھایا. محبت تے عقیدت دی انتہا ہے. اللہ کے خطبہ دے رہے ہیں صحابہ اکرام نو, اور نبی پاک دی کتنی محبت ہوئے گی کہ برداشت نہیں ہویا, خطبہ بند کیتا ہے, چکے ہے, انہوں نے کول بٹھایا اور دوبارہ خطبہ جاری فرمایا. تو میں آنا نبی اللہ نہ کرے, محبت تے پتران دی پھر پتران دی ہوندی ہے نا. تو جے ساڈے رنگے مولوی دا کوئی منڈا روندا روندا آ جائے تے مولوی پڑھا رہے ہوئے جمعہ, تے مولوی آخر نبی پاک نے چکیا سی, میں بھی چک لینا بلا, چلو سنت ہی عمل ہو جائے گا. تو مولوی چوک کے ویکھے تو صحیح بلا, خطبہ بند کرے تو جا کے منڈا چوک کے لیا کے پھر دوبارہ جمعہ شروع کر دے. ادھر مولوی دا جمعہ مکنا, ادھروں دا بسترا کو جناب گیٹ اگے پیا ہوئے گا. ہونا یہ جے خطبے سانو نہیں چاہیے, ادھا کدے تے ادھا کدے, تینوں منڈا بہت پیارا لگتا ہے. یعنی یار اگر کوئی کدی کدی انج کرنا بھی چاہیے, کسے تو سنت عمل ہوئے. امام کائنات محمد رسول اللہ, دعا کرو یہ جڑے مسیتاں چ لوگ ہوندے نا, اللہ انہاں خشک نہ بنائے, تر تر بنا دے. اللہ رب العزت سب دے اندر محبت اور سلوک فرما دے. تو خیر, امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو نواسیاں نال انی محبت کیتی ہے, حسن و حسین ہوندے نے تے نبی پاک خطبہ بند کر دیندے نے. اور دس کیڑا بد نصیب ہے جنوں حسن و حسین نال محبت نہیں, جنوں حسن و حسین نال عقیدت نہیں, جنوں حسن و حسین نال پیار نہیں, جنوں حسن و حسین نال محبت نہیں. اور میرا ایمان ہے جڑا بندہ حسن و حسین نال بغض رکھدا ہے او سرکار مدینہ دے نال بغض رکھدا ہے. کیونکہ نبی پاک فرماندے نے, او دنیا والے ہو, اور جنہیں نہ دوواں نال محبت کیتی فقط احبانی, اس بندے نے میرے نال محبت کیتی ہے. سرکار مدینہ نے, او دنیا والے ہو, اللہ دے نبی نے دعا کیتی ہے, اللہ دا ربا نبی پاک نے ربا سونیا جڑے میرے نواسیاں نال محبت کردا ہے, اللہ تو او دے نال محبت فرما لو. میں آکھیا ہے سرکار نے دوواں نوں کٹھیاں رکھیا, تسی کٹھا کیوں نہیں کرتے؟ اینا دناں لگے دا منہ سڑ جاوے حضرت حسن دا نام ہی لین. کوئی وہابی, کوئی سنی, کوئی دجا, کوئی تریجا, کیوں نہیں لیندے جے بھائی؟ انہاں کول جنت دی سرداری کوئی نہیں, اور سرکار دے نواسے نہیں نے. حضرت غور کرو, حدیث سننا ترمذی, حضرت توجہ فرماؤ. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ, انہاں ہستیاں دا تذکرہ میں گناہگار کیوں نہ کراں جنہاں نو نبی پاک نے جوانہ دا جنت سے سردار قرار دے چھڑے آئے. حضرت حذیفہ نے ایک دن انجوی ہویا ہے کہ میں کافی دنہ بعد کر گیا ہوں, میری امیاں دی حذیفہ سرکار نال تیری کدوں ملاقات ہوئی ہے؟ آدھا امی جی 2 دن ہو گئے نے میں سرکار نو ملیا نہیں, آج میں سدھا سرکار دے کول چلے آواں, آج میں سرکار دے پیچھے جا کے نماز اثر پڑھاں گا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی نے جدو اینی گل کیتی ہے تے حذیفہ دی ماں دی حذیفہ سرکار نو میرا سلام بھی آکھی تے نالے میرے واسطے دعا بھی کرا دیوی. آکھی سونے میری امی جی لئی بھی دعا کر دینا. یعنی صحابہ صحابیات سرکار کو دعا کرانا بھی سعادت سمجھ دے سی. حضرت حذیفہ بن یمان آندے نے میں اللہ دے نبی دے پیچھے نماز پڑھی, بدلی چمکی, بارش دا
موسم بنے آئے نبی پاک نے حسن نو بھی پکڑے آئے حسین نو بھی پکڑے آئے اللہ دے نبی لے کے تے گھر دی طرف جا رہے نے حذیفہ دے نے میں نبی پاک دا پیچھا کیتا ہے اللہ دے نبی نے میرے قدمہ دی آہٹ سنی ہے تے سرکار نو پتہ لگیا کو آ رہا ہے نبی پاک دے نے کونے لگ دائے حذیفہ آدھا ہاں اللہ دے نبی جی میں حذیفہ ماں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آدھے نے حذیفہ اللہ تینو بھی معاف کر دے وے اللہ تیری ماں نو بھی معاف کر دے وے اللہ توڑے کارتے رحمتہ نازل کر دے وے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدوں یہ دعا دیتی ہے نبی پاک آدھے نے حذیفہ آج اسمان تو او فرشتہ نازل ہویا ہے جڑا کدی بھی نازل نہیں ہویا آج اللہ نے اس فرشتے نو کلیا ہے جڑا کدی بھی نہیں آیا اس فرشتے نے میں نو خوش خبری دیتی ہے تے میں بڑا خوش ہاں انہیں میں نو آکے دسیا ہے سونیا اے توڑے دومیں صدا دے حسن و حسین اللہ نے دسیا ہے کہ قیامت والے دن اے جنت دے اندر نوجوانہ دے سردار ہونگے امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ترمذی دی حدیث وعن ابن عمرہ قال وعن ابی سعید الخدری قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو سعید خدری آدھے نے کہ سرکار مدینہ نے دسیا میں نبی پاک آدھے نے دنیا والے ہو الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ نبی پاک اندر نے میرے حسن و حسین دا انہا شانے انہا مقامے انہی عظمت کہ میرے دوویں نواسے جنت دے جوانہ دے سردار ہونگے نبی پاک نے جنت دی سرداری دا ذکر کیتا ہے تے کٹھیاں کیتا ہے امام کائنات محمد الرسول اللہ نے پانی پہ آیا ہے تے کٹھیاں پہ آیا ہے نبی پاک نے کملی سے جگہ دیتی ہے تے کٹھیاں دیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنت دا سرٹیفکیٹ دیتا ہے تے کٹھیاں ہی دیتا ہے اور پاک پیغمبر دی حدیث سن لینا اللہ دے نبی دی حدیث ترمذی دے اندر وعن ابن عمرہ قال رسول اللہ یار اے محبت دی حد نہیں کہ نبی پاک نماز پڑھن سرکار سجدہ کرن حسن و حسین سجدے دی حالت چے کتے پہ جان نبی پاک دے کندیاں دے سوار ہو جان تے نبی پاک انہاں دی عقیدت تے محبت دی وجہ تو سجدہ ہی لمحہ کر دے جنہ چر وہ اپنی مرضی نال اترن نہ سرکار سر چکھنی نہ یہ تھوڑی عظمت ہے ایتھے ساڈا کو نیانا چڑھے ہم موڑے ہیں ادھر سلام پھرنا ادھر بابے نے وٹ کے مارنے یہ تو ساڑی نمازاں خراب کرتا پھرنا ایک تا پاکستان چ مفتی بڑے نے دعا کرو یہ فتوے تھوڑے جے گھٹ جان کے لوگوں نے بھی سکون ہو جائے مفتی بڑے نے اچھا نکا جا بال کو لنگ جائے نماز توڑ دیتی میں جی کتوں ٹوٹی لیا اسی ایلفی نال جوڑ دینے تاڑی میری تواڈی ٹوٹ گئی وہاں کتوں کو ٹوٹی ہے ایک نیانا کیوں لگا نماز ٹوٹ گئی میں کہ یار خدا دا خوف کر نبی پاک دی حدیث ہے کہ تینہ بندیاں تو اللہ نے قلم چکی ہے تینہ بندیاں تو اللہ نے قلم چکی ہے نمبر 1 ستا بندہ جدوں تک جاگ نہ جائے وہ دا کوئی عمل کوئی وہ دی گناہ تو نہیں نہ دکھیا جاندہ کہ انہیں کرنا ہی نہیں دوسرا مجنوں بندہ پاگل جنہی دیر ٹھیک نہ ہو جائے اور تیسرا بچہ حتی یحتلم جدو تک بچہ بالغ نہ ہو جائے یعنی یہ مطلب ہے کہ جدو تک بچہ بالغ نہیں ہوتا ہوتی تو کوئی غلطی لکھی نہیں جاندی انہاں تینہ تو قلم چکی ہے رب نے چکی ہے تو انہوں نے رکھی ہے اللہ نے نیانے تو قلم چکی ہے تو انہوں نے قلم بھی رکھی تو نال چانڈ بھی رکھی ہے انہاں 2 چیزاں رکھی ہیں پاجی قلم بھی چوک لو تو چانڈ بھی چوک لو تاری بڑی مہربانی
امام کائنات انج نماز نہیں ٹوٹتی جڑی تسی توڑ دیو نیانا اگوں لا ساڈیاں نمازاں توڑ دے نے او بھائی نہیں ٹوٹدیاں امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جناب نواسے تیریاں تے میریاں اکھاں دے تارے حسن و حسین دا تذکرہ پیا کرنا وا حسن و حسین دیاں حدیثاں بیان پیا کرنا وا حسن و حسین دا شان پیا بیان کرنا وا اور وہ حدیث ذکر کر رہے ہیں جتے دوواں دا سرکار نے کٹھا ذکر کیتا ہے نبی پاک نے دوواں نو جدا نہیں کیتا تساں کیویں جدا کیتا ہے نبی پاک نے دوواں نو دور نہیں کیتا تساں کیویں دور کیتا ہے نبی پاک نے کی فرمایا ذرا غور کر دے وَعَنِ ابْنِ عُمَرَ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ حضرت عبداللہ بن عمر دے نے کہ سرکار مدینہ نے حسن و حسین دی شان بھی بیان کیتی ہے اللہ دے نبی آدھے نے ان الحسن والحسین ہما ریحانتا یا فی الدنیا نبی پاکا نے دنیا والے ہو حسن و حسین میرے دنیا چے دو پھول نے جویں کتے گلاب دے پھول ہوندے نے بلکہ ساتھ بھی نبی وقاص آئے نے انہاں سرکار دے پیٹ تے دوواں بچیاں نو کھیڑ دیاں ویکھے آئے آندے نے اللہ دے نبی جی حسن و حسین نال بڑا پیار کر دے ہو سرکار مدینہ آندے نے کیویں پیار نہ کراں ہمارے حانتا یا فی الدنیا اے دنیا چ میرے پھول نے تے میں نہ دی خوشبو سنگدا ہی رہنا وا میں نہ دی خوشبو لیندا ہی رہنا وا تے تانوں حسن و حسین دی خوشبو چنگی نہیں لگدی یہ تواڈے نک بند ہوئے نے تانوں نہیں خوشبو چاہیے اور جنہ دی خوشبو سرکار مدینہ لین صاحب ایمان بندہ کیوں نہ لے جنہاں نو سرکار مدینہ مقام دین میں تو کیوں نہ مقام دیو سرکار مدینہ عزت احترام دین میں تو کیوں نہ مقام دیو اور تاں عرض کیتا جنہیں حسن و حسین نال پیار کیتا ہے سرکار نال کیتا ہے جنہیں انہاں دو ہستیاں نال بغض رکھے ہے سرکار نال رکھے جنہیں مدینے والد انہاں دو نواسیاں نال بغض رکھے نبی پاک نال رکھے جتا بغض سرکار مدینہ تک جا پہنچے او دی جنت دی راہ کٹ گئی ہے سدھی نہیں ہو سکتی نبی پاک اتنی محبت کر دینے کدی موڑیاں دے دو میں سوار کیتا ہے تھوڑی محبت پر اے میں گارنٹی دینا پاکستانی اپنے دو تریاں نال اے جا پیار نہیں کر سکتا جڑا نبی پاک ساڑھے دے کہاوتاں ہی مشہور غلط ہوئیاں نے اور غلط کہاوتاں مشہور نے سنیاں نے کدی کہاوتاں ساڑھے علاقے چ چل دی تواڈے چل دی محمدی صاحب نو پتا ہوئے گا بھلا کی دو تروان حرام خور ہوندے نے کی تانوں حرام زدیاں بخاندے نے دسو ذرا مینوں کی انہاں چ حرام والا شے ویندے یہ میرا خیال تہاڈا فتویٰ بڑی دور تک جاندا ہے یہ بڑا غلط فکرہ ہے جے تسی آکھو نا دو تروان حرام خور ہوندے نے تے فتویٰ بڑی دور تک جاندا ہے نبی پاک دے بھی دو ترے حضرت ابو بکر دے بھی حضرت عمر دے بھی تو سادہ حرام خوری دا فتویٰ لا دیتا ہے نا پتہ نہیں کس جاہل نے یہ مقولہ بنایا کس پاگل نے بات کی تھی اگاں تے جیاں گلاں کرنیاں چھڑ دیو اور نواسیاں نال جے محبت نہیں کر سکتے تو دشمنی بھی نہ کریا کرو جے کچھ دے نہیں سکتے تو لیا بھی نہ کریا کرو امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسیاں دے نال محبتاں کنیاں کیتیاں نے آپ پیار کننا کیتا ہے ذرا توجہ کر دے جانا آخری گلاں کر رہے ہیں ذرا غور کر دے جانا نبی پاک دی حدیث ابن خزیمہ دے اندر حضرت علی آنے نے ایک دن انجوی ہویا ہے کہ سرکار مدینہ ساڑھے کر قیام کیتا ہے یار جن دے کر سرکار قیام کرنوں دی قسمت دا کی کہنا وہ دو جانا دے سردار قیام کرنا ایسے تو ساڑھے کار کوئی کان ٹوٹا پیر آج وہ ہی مان نہیں
साढ़े रंगा मौलवी आ जाता ही भार बड़ा, तो जिन्हों के घर सरकारे मदीना आ जान, दो जहाना के सरदार आ जान, उन्होंने की मुकाम होएगा। हज़रत तवज्जो फरमाना, इमामे कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी हज़रत अली आंदे ने, आ सरकारे मदीना ने साडे घर क़याम कीता है। अल्लाह दे नबी साडे घर इस्तराहत कीती है, आराम कीता है। आंदे ने जदों अद्धी रात दा वेला होया, हज़रत हुसैन दी अख खुल गई है, उन्होंने पानी तलब कीता वे। सरकारे मदीना जल्दी नाल खड़े हो गए ने। नबी पाक दी बेटी फातिमा भी उठियां ने, बल्कि नबी पाक उस तो पहला खड़े होके पानी मस्कीज़े दा मुंह खोलिया वे। अल्लाह दे नबी ने पानी बर्तन च पाना शुरू किया है। सरकारे मदीना ने जदों नवासे नहीं पानी पाया है, नबी पाक हसन नू देना चाहते ने, उधरों छोटे हुसैन दी भी अख खुल गई है। ये दोवें ना किने रखे दे? जदों हज़रत हसन पैदा होए सी, हज़रत अली ने नाम रखा सी हरब। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आके पूछा भी की ना रखे जी? उन्हें आख्या हरब। अरब का मैंने तो जंग ही होंगे ना। तो नबी पाक ने फरमाया कि नहीं, फसम्माहु हसन। नबी पाक ने उनका नाम की रखा? हसन। हुसैन का भी ये भी नाम रखा, तो बाद रवायतों से हमजा नाम रखा। तो नबी पाक ने फरमाया कि इसका नाम, नबी पाक ने की किया? फसम्माहु हुसैन। अच्छा, जेड़ा नाम नबी पाक ने रखे तो मतलब है कि नबी पाक का पसंदीदा नाम है। हसन नबी पाक नू पसंद सी ते तां ही रखे है ना। हुसैन नबी पाक नू पसंद सी ते तां ही रखे कि नहीं? हुण इत्थे भी ये नाम ही लोगों ने वंडे ने, ये असी नहीं रखना और तुसी नहीं रखना, ये फलाणियां नाल रलदा है। यार तुसी नबी पाक की पसंद वेखो, तुहाडी खोपरी काम नहीं करती कि अगर नबी पाक नू पसंद सी तो नबी पाक ने रखे है ना। किसी की दुश्मनी से तुसी चंगा नाम ही नहीं रख सकते। एक ऐसी अफरातो तफरीत है कि किसी की दुश्मनी से चज का काम भी नहीं कर सकते। एक ऐसी असबियत है। इमाम कायनात मोहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीबे किबरिया मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इंज हाथ वधाया है। सरकार पानी हसन नू देन लगे ने। हुसैन दी अख खुली, आंदे ने नाना जी मैनू भी प्यास लगी है। पर नबी पाक ने हज़रत हसन नू प्याला फड़ा छड़िया वे। जदों नबी पाक ने हसन नू प्याला पकड़ाया है ते बीबी फातिमा आंदियां ने, सोहणिया मैनू इंज लगदा है जिवें हसन नाल तुहानू कुछ ज्यादा ही मुहब्बत है, ज्यादा ही प्यार है। सरकारे मदीना ने ना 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 फातिमा ये गल नहीं, हज़रत हसन ने पानी पहला मंगया सी, इस वास्ते उनका हक पहला ही बनदा सी। वो वड्डा सी तां भी उनका हक पहला ही बनदा सी। अब भाइयों का नबी पाक की नवासी का भी जिक्र करना चाहिए। मैं असल च मौजू एक शुरू किया ना, वो मैनू जरा खिचड़ी पकाने की आदत घट है, तो वो मैं ये तो मशहूर हदीस है ना, हज़रत उमामा नबी पाक की बेटी, ज़ैनब की बेटी, नबी पाक ने पूरी फ़र्ज नमाज उन्होंने चुक के पढ़ाई। हज़रत नबी पाक ने अपनी नवासी को जदों सजदा करते सी ना, सहाबा नूं जमात करा रहे थे, सहाबा नूं सजदा करते तो नवासी को चुक के साइड से रख देंगे। फिर नबी पाक जदों खड़े होंदे नवासी को चुक लेंदे। पूरी नमाज नबी पाक ने चुक के पढ़ाई है। और ना को मौलवी पढ़ा पिया जे, फिर ना मैनू आखा जी मौलवियां दा ही चुक के पढ़ा ली दी है, अगले मसाला वलेट के बाहर रखता फिर राजी। तो खैर नबी पाक ने चुक के नमाज पढ़ाई। तां तो इमाम नौवी नूं लोगों ने मसला पूछा, हज़रत जी बंदा जो नमाज पढ़द्या उदों लोग अमामे बनते सी ना, अमामे थले टोपी उत्ते अमामा, तो हुण तो नंगे सिर रहन का रिवाज है। वैसे टोपियां भी कोई, अमामे तो बड़ी दूर की गल। उन्हें पूछा भी जे किसी का अमामा थले डिग पवे तो बंदा नमाज से चुक सकता है? कई एडे तकवे वाले नूं अमामा डिग्या भी नहीं चुकते, वो भी बड़ी जान गई।
تے امام نووی نے پتہ کیا کہ انہیں آکھیا اللہ دے بندیا یہ بھی کوئی بڑا مسئلہ ہے جے سرکار مدینہ 5-6 کلو دی اپنی 2-3 امامہ تھلو چوک سکتے ہیں تے امامہ نہیں بندہ چوک سکتا جے امامہ چکی جا سکتی ہے تو پھر امامہ بھی چکیا جا سکتا ہے ٹوپی تھلے اتر جائے تو نماز چکی جا سکتی ہے وہ دی دلیل ہے کہ نبی پاک نے اپنی نواسی چکی ہے دوران نماز دے دوران دعا کرو دیکھو نا نماز پڑھا رہے تھے 2-3 نال محبت دیکھو تو ساڑھی آہی تک دی 2-3 چکے ہی نہیں یہ الرجک قوم ہے انہوں نے تو اپنے تو الرجی ہوندی ہے ذرا غور فرماؤ میں آخری بات کر رہا سا امام کائنات طبیب کبریا اچھا انجھے گلاں کر دے حسن دیاں حسین دیاں نعرے لاندے نے حضرت حسین دے ایمان نال دسو حضرت حسین نے کدی نماز چھڈی سی تو تاں کدی اترے پڑھی ہی نہیں حضرت حسن نے کدی نماز چھڈی سی حضرت حسن حسین دی داڑھی پوری سی کہ تواڈے طرح صفایا سی وہ پوری سی کہ نہیں جن حضرت حسین دا نام لیندے نے نا سارے ماشاءاللہ اللہ دی سپرد ہوندے جنہ 10 محرم نو بہتا کدنا ہے نا وہ اصلوں ہی دور نے وہ آدھے ایک دن لا لو دیہڑی سال نکل جاتا ہے پھر وہ نماز پڑھو نہ پڑھو داڑھی رکھو نہ رکھو جو مرضی کرو ان کنے لوگ بے نماز میں کیا حسن حسین دی شان تو نہیں دستی او بھائی جے نبی پاک صلی اللہ علیہ وسلم حسین دے نانا دیاں حدیثاں سنیے تے پھر کی پتہ لگتا ہے کہ من ترک الصلاة متعمدا فقد کفر ترک الصلاة شرک بین الرجل و بین الکفر ترک الصلاة بین الرجل و بین الکفر ترک الصلاة العہد الذی بیننا و بینہم الصلاة فمن ترکها فقد کفر نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں سنیے صحابہ دیاں باتاں سنیے ایک تو اسی نماز پڑھ دے نہیں اچھا جڑے ساڑھے رنگے پڑھن آ جاندے نے سانو پڑھن دا وال نہیں دعا کرو پڑھن دا وال آ جائے اچھا اکثر میں جاننا نماز گئی پڑھن آ ہی جاندے نے مسیطے گل لمبی نہ ہو جائے گرمی بھی بڑی تے اچھا جو نماز پڑھتے ہیں وہ کئی انہوں کھرک بڑی ہوندی ہے 7 منٹاں دی نماز ہوندی تو کھرک رک نہیں سکتی اچھا کوئی ایتھوں کھرکے گا ایتھوں کھرکے گا کئی ایڈے نے میں بندے ویکھے یقین جانو نماز دی حالت دل کر کانڈ تو کپڑا چکنا پہنا چک کے کھرکن گے تسلی نہ بندہ آ کے بندہ کھرک نال فوت تے نہیں ہو جاتا 7 منٹ صبر نہیں آ سکتے یعنی دعا کرو سانو نماز پڑھن دا بھی ویل آ جائے پڑھیے 5 تے پڑھیے خشوع و خضوع نال تے سانو تو 7 منٹ کئی جو ہوندے نے داڑیاں نو کھرکی جاندے نے بندہ اتھے داڑھی جو کی شے باہر آن رہی ہے یہ نال ہی ہے تیرے تے جڑے کہ بیچارے مننے والے ہوندے نا وہ ویسے ہی پتہ نہیں انجی شیو کرن دا ہوندے انج ہی لگے ہوندے بندہ پوچھے بھی تینوں کی چکر ہے صحابہ دی نمازاں دیکھیے نا ایک حدیث سنا دے ماں ابو داؤد ابن خزیمہ حدیث سنانا ذرا غور کرنا کہ صحابہ کی دی نماز پڑھ دے سی تسی ایہو جی نماز نہیں پڑھ سکتے ذرا غور فرمانا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ جابران دینے نبی پاک جنگ تو واپس آئے ایک جگہ تے نبی پاک نے پڑاؤ کیتا ہے نبی پاک نے اعلان کیتا ہے پارا کون دے گا ایک صحابی عمار بن یاسر کھڑے ہوئے آندھنے سونے میں دینا عباد بن بسر کھڑے ہوئے آندھنے سونے میں دینا اے 2 بندے پارے لی تیار ہو گئے نے حضرت عمار بن یاسر نے آرام کی دائے عباد بن بسر نفل پڑھنے شروع کر دیتے نے او کھائی تو پار اونا لوکاں نے محسوس کیتا ہے کہ بندہ پہرا دے رہا ہوئے حالانکہ وہ نماز پہ پڑھدا سی انہوں نے کھچ کے تیر مارے آئے حضرت عباد دے اندر پہ وسط ہو گیا ہے انہاں نماز دی حالت سے تیر کھچیا ہے پر نماز چھڑی کوئی نہیں خون دا فوارہ نکلیا لیکن نماز جاری رہی ہے انہوں نے دوسرا تیر مارے آئے تیسرا مارے آئے 3 تیر تینیں کھچے نے خون نکلے آئے پر نماز سے خلل نہیں خشوع ختم نہیں ہویا خضوع ختم نہیں ہویا ایسے حالت سے خون وگدہ رہا تے نماز پڑھ دے رہے
پوری نماز مکمل کیتی ہے، سلام پھیرے آئے، پھر حضرت عمار نو جگایا۔ حضرت عمار آدھنے اللہ دے بندیا جدو تینوں پہلا تیر وجیا سی تو ادو مینوں کیوں نہیں دسیا، کیوں نہ مینوں تیر مارے آئے ادو دسنا سی۔ آدھا اللہ دے بندیا میں سورت کاف دیاں تلاوتاں پیا کردا سا اور سورت کاف پڑھن دا اینا مزہ تے سرور آ رہا سی میرا چھڈن نو دل ہی نہیں کیتا۔ یہ جی نماز پڑھیا کرو یار، تہن تاں کیڑی چک وڈے تے گھوڑی طرح لتاں مار دے تھلے اتے ہوندے نے تھلے۔ امام بخاری نماز پڑھ دیا انہوں نے ڈیمو نے کھرے کنے ڈنگ مار دیتے لیکن انہوں نے سی نہیں کیتی، سلام نہیں پھیریا۔ اللہ نال ہم کلام ہے تے ساڈیاں نمازاں انہوں دا خون وگی جاندا ہے۔ اچھا خون تو بھی مینوں گل یاد آ ایتھے کسے نوں خون دا چھٹا لگیا ہوئے پاکستان جے بھی فتوی ہے اے تیری نماز نہیں ہونی، اے خون لگیا ہے، اے پھنسی جو باہر آ گیا، اے اتاں بہ گیا ہے، تھلے لے گیا ہے، تے میں پھر کی ہویا قیامت آ گئی۔ جے عباد بن بشر دا انہا خون وگیا ہے تے جے ان دی نماز نہ ہوئی ہوندی تے نبی پاک نے آکھیا سی وہ پہلے تیر تے توڑ دینی سی، نماز تے تیری ہوئی کوئی نہیں۔ انہا مطلب ہے خون وگیا ہوئے۔ جے میں عبداللہ بن مسعود نے اٹھ تباہ کیتا نا انہاں دا سارا کپڑا ہی خون نال بھرے گیا، فوارا نکلیا اور ایسے حالت جا کے انہاں جماعت کرا دیتی۔ ایتھے خون لگیا ہوئے تے نماز نہیں ہوندی، جے نماز نہیں نہ ہوندی تے نہ ہوندی تے صحابی نو نبی پاک نے ضرور کہنا سی۔ خیر امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ میرے ویرات میرے دوستا میں ذکر بیا کردا سا حسن و حسین 5 ٹائم دے نمازی اللہ مینوں تینوں نماز دی توفیق دے دے وے، اللہ میری ماں بہن نو نماز دی توفیق دے وے، اللہ میرے ویراں نو نمازی بنا دے وے، حسن و حسین نال سچی محبت کرنے والے بنا دے وے، اور جویں سرکار نے پیار کیتا اللہ سانوں بھی محبت نصیب فرما دے وے۔ سرکار نے جدو پانی انج کیتا حسین آندے نے اللہ دے نبی جی نانا جی میں بھی پانی پینا ہے، فاطمہ آندیاں نے اللہ دے نبی جی مینوں انج لگدا ہے حسن نال تہاڈی کچھ زیادہ محبت ہے۔ حضرت اللہ دے نبی آندے نے نانا فاطمہ حسن نے پہلا منگیا سی او دا حق پہلا ہی بندا سی، او وڈا سی تاں وی پہلا بندا سی، او نبی پاک نے انہاں دو ہستیاں نال ایویں محبت کیتی ایویں تذکرہ کیتا، پانی پیاون تے کٹھیاں نو نبی پاک پھول آکھن تے کٹھیاں نو، جنتیاں بشارتاں دیون تے کٹھیاں نو، نبی پاک زبان منہ تے پاون تے کٹھیاں نو، نبی پاک اذان نبی پاک عقیقہ کرن تے کٹھیاں نو، کالی کملی چ پاون تے کٹھیاں نو، اور تسی وکھریاں کرو تے کیوں کر دے ہو؟ ادا جواب شہیدہ ہے آتاں تے رب کائنات تے پیغمبر نے آکھیا وے کہ سیدہ شباب اہل الجنہ۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم السلام۔ لو جی ایتھے قاری عاطف صاحب بیٹھے رہے، انہوں نے بھائیاں دا ایکسیڈنٹ ہویا، دعا کرو اللہ شفا عطا فرمائے، والدہ بیمار دعا کرو اللہ شفا دے، میری ماں جی درینہ مریض نے دعا کرو اللہ شفا عطا فرمائے، جنہ بھائیاں کو بیٹے نہیں اللہ بیٹے عطا فرمائے، اس مدرسے لی بھی دعا کر دیا کرو۔ میرے بڑے مخلص بھائی سلفی صاحب بڑی محنت کر دے کنیا بچے نے حفظ کیتا، دعا کرو اللہ سلفی صاحب اور انہوں نے احباب جماعتی جنہیں ساتھی نے سب دی اللہ محنت قبول فرمائے، جڑے بھی اس ادارے نال کسی بھی طریقے تعاون فرما رہے ہیں اللہ انہوں نے صحت ایمان والیاں لمیاں زندگیاں عطا فرمائے، اور اللہ رب العزت مینوں تواڈے کولوں بھی دین دا کم لے لے، باقی تسی تے میں گناہگار سارے ہیں، دعا کرو اللہ سانوں بھی معاف فرمائے، اور دعا کرو سرکار نے جی میں اپنے نواسیاں نال پیار کیتا اللہ سانوں بھی نصیب فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، اللہم نسألک الہدی والتقی والعفاف والغنی، اللہم اشف مرضانا ومرضى المسلمین۔ اللہ سونیا سب بیمارانوں شفا عطا فرما، اللہ جنہیں بھی چھوٹے وڈے بیمار، ماواں بہناں بیمار، دوست بزرگ بیمار،
بچے بیمار، اللہ صحت ایمان والیاں لمیاں زندگیاں عطا فرما۔ اللہ سنیا دنیا تے سارے دعا خانے، عرض تے تیرا شفا خانہ ہے، اللہ تو شفاواں عطا فرما۔ مولا جدوں تسی شفا دین تے آوو چٹ نہیں لگدا، ربا سونیا جویں تو اپنے نبی ایوب نو چٹ وچ شفاواں دتیاں تن، اللہ سانو ساڈے بیماراں نو وی انہی شفاواں عطا فرما۔ اللہ کئی میرے ویر، کئی میریاں بہناں زندگیاں ہو گئیاں، اولاد دے میوے نو ترس دینے، اللہ تو نہ دے ترسے میں دور فرما۔ اللہ ساڈے جے گناہگاراں دی منتو سماجتے اللہ جے من لویں تے ساڈے تو چنگا کون ہے، اللہ تو نہ دیاں درینا خیسا پوریاں فرما۔ ربا سنیا اللہ جی تیرے ساڈے دوست فوت ہو گئے، اللہ حسنات بلند فرما۔ اللہ پوری کائنات نال ود کے بیوی بچے مال جان نال ود کے سرکار مدینہ دا سچا پیار نصیب فرما۔ آپ سرکار دیاں سچیاں محبتاں نصیب فرما۔ محبت پیار دا نام سرکار جڑی گل دا حکم دے دین من لین دی، جدے کولوں روک دین نک جان دی توفیق عطا فرما۔ اللہ سونیا ساڈے گھر دے اندر رحمتاں برکتاں نازل فرما۔ اللہ پاک تے حلال تے طیب روزیاں عطا فرما۔ اللہ جڑے میرے ویر رزق روزی دے معاملے چے پریشان نے، اللہ تو پریشانیاں آسان فرما۔ اللہ سنیا سب دے معاملات بہتر فرما۔ اللہ آدم دے بیٹے ہی پل جاندے اللہ، بڑے گناہگار اللہ، بڑے سیاکار اللہ، بڑے خطاکار اللہ۔ مولا جے سچی پوچھے نا ساڈے پلے تے ککھ بھی نہیں ہے، تیری رحمت دا سمندر ٹھاٹھا مار جائے، مولا راضی ہو جا، عرش والیا تو راضی ہو جا۔ اللہ اپنے گناہگاراں تے راضی ہو جا۔ اللہ سنیا اسی تے اقبال جرم پہ کرنے آ، اطراف گناہ پہ کرنے آ، اللہ تیری رحمت بڑی ہے تو راضی ہو جا۔ اللہ جنہیں بھی میرے ویر آئے نے، دوست آئے نے، بزرگ آئے نے، سب تینوں راضی کرنا ہے، مولا راضی ہو جا۔ سب میرے ویراں دا آنا بہنا سننا سنانا قبول فرما۔ اللہ جڑے ساڈے ویر فوت ہو گئے، اللہ بہن بھائی فوت ہو گئے، دوست و احباب فوت ہو گئے، اللہ او پیاریاں ہستیاں جدا ہو گئیاں نے، مولا سنیا جڑے ساڈے مائی باپ دنیا چھڑ کے چلے گئے نے، اللہ تیرے مہمان بن گئے نے، اللہ انہاں بزرگاں دے حسنات بلند فرما، اللہ انہاں بزرگاں دے درجات بلند فرما۔ اللہ جویں انہاں تیری دنیا چھڈی ہے، آخر ایک دن ساڈی واری بھی تے آنی آنی ہے، اساں بھی تے ایک دن دنیا تو جانا ہی جانا ہے۔ اللہ جدوں آئیے ازمائش نہ کری، اپنی رحمت فرما دینا۔ اللہ سیدھے ازمائشاں جو گئی کوئی نہیں، دنیا دی توپ نہیں سہندے، آگ دا سیکا نہیں سہندے، اللہ جہنم تے 70 گناہ گرمے او دے کلو محفوظ فرما لینا۔ ربنا صریف عنا عذاب جہنم، اللہ اپنے کمزور تے ماڑیاں بندیاں نو جہنم دا سیکا بھی نہ لگن دے بھی، اللہ سوڑیا معاف کر دے اور سیکا بھی نہ لگن دے بھی۔ اللہ تسی آپ آندے ہو میرا بندہ ایک ہنجو بھی سٹے زندگی دے باپ دے گناہ معاف کر دیندے ہو، اللہ سانو تے رون دے والی نہیں آن دے وال سکھا مولا۔
اللہ کڑیاں قسمتاں والے نے جنہاں نو رون والیاں اکھاں دیندے ہو اللہ سچی پوچھے نا اسی تے رون ورگی شکل بنان جو کبھی کوئی نہیں اللہ تو بن رویا راضی ہو جا اللہ سونیا آخر تیرے محبوب دے غلام نے سرکار دے چان والے نے اللہ تیرے محبوب دے پروانے نے اللہ اپنے نبی دے غلامہ دے چکے ہتھاں دی لاج رکھ لے مولا کچھ مانگ دینے دے دے مولا تیرے سامنے روندے نے راضی ہو جا مولا تینوں مناونا ہے من جا مولا تیرے گناہگار تیرے نال صلح کرنا ہے صلح فرما مولا اللہ جی ساڑھے جن کمیا تے گناہگارہ دا بھی چنگیاں سے نام لکھ لے مولا اللہ ساڑھے جن کمیا تے گناہگارہ نوی نیک بندیاں سے شامل کر لے مولا اللہ ساڑھی اخیر تے خاتمہ بھی چنگا فرما اللہ جدو دنیا تے آخری ساما مومن ملک الموت سرانے آیا ہوئے اللہ جدو روح قبض کرے اللہ آخری ساما مومن اللہ تیری دنیا چھڑیے تے زبان تے کلمہ جاری فرما دینا اللہ تیری دنیا تو جائیے تے کلمہ نصیب فرما دینا اللہ جویں تیرے ایس کر کٹھیاں جنت توین ہی کٹھیاں فرما دینا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ اجمعین